وار انك ماہ رمضان دیاں اس اللہ دے مہمان دیاں اے رحمت والا مہینہ جے ات برکت والا قزنا جے اور تا آ گئیاں رب نو اس خالق نو راضی کرن دیاں اور رتا آ گیا رب نو منان دیاں واوا ران کا ماہ رمضان دیاں اس اللہ دے مہمان دیاں دل مومن دے پر نور ہوئے وچ خوشیاں دے مسرور ہوئے او سن سن کے آیتاں قرآن دیاں واوا ران کا ماہ رمضان دیاں اس اللہ دے مہمان دیاں او لگا جاندا گنتی دے چند دن او لگا جاندا رب دا پرونا جی پھر قسمت نال اس آنا جی او کی زندگیاں نے انسان دیاں واوا ران کا ماہ رمضان دیاں اس اللہ دے مہمان دیاں